مسلمان دا مسلمان دے حق کی ہے جدو مسلمان ایک دوسرے نو ملن سب نالوں پہلے آمینہ دلال فرماندے نے ایک دوسرے نو کون السلام علیکم نبی پاک علیہ السلام نے مسلمان نو مسلمان دے ملن دا طریقہ دسے ہے آؤ ذرا ایتھے بھی اللہ پاک دا قرآن سماعت فرمانا اے انشاءاللہ جدو جنتیاں جنت اندر جانا ہے نا تے جنت دے دروازے تے پہنچنا ہے تے ہونا پتہ کی وسیع الذین اتقوا ربہم۔ اب میں دعوت خطاب دیتا ہوں ہمارے آج کے مہمان خطیب اسلام محبوب عوام حضرت مولانا قاری محمود الحسن ساکی صاحب کو کہ اپنے مخصوص انداز میں خطاب فرمائیں۔ قاری محمود الحسن ساکی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تعریف کی بریائی بڑائی شہنشاہی اور بادشاہی اللہ سبحانہ و تعالی دی ذات بابرکات واسطے خاص ہے۔ لا تعداد انگنت بے شمار درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین امام اعظم رہبر اعظم مرشد اعظم آمینہ دلال پوری کائنات دے سردار میرے اور تھوڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ تے قابل احترام بزرگوں بھائیوں دوستوں نہایت واجب الاحترام ادب احترام دے لائق روحانی اسلامی ماں بہنوں اور بیٹیوں اجدہ عظیم الشان اصلاح معاشرہ کانفرنس جدے اندر تساں احباب تشریف فرماؤ تساں احباب دیکھ رہے ہو شیر اسلام حضرت مولانا حافظ محمد یوسف سروری صاحب حافظہ اللہ اسٹیج دی زینت نے مہمانہ دے ہوندیاں میزبان دا حق نہیں بندا کہ مہمان نو زیادہ دیر انتظار کروائے۔ میرے تو قبل تساں ماشاءاللہ مولانا بلال حنیف صاحب دا خطاب سماعت فرما لے بچیاں بھی اپنی نعتاں پڑھ کے اپنا حصہ شامل فرما رہے اسٹیج دی زینت محترم جناب الحاج حاجی بشیر احمد صاحب تشریف فرما نے حاجی محمد راشد صاحب مدن پوری حافظہ اللہ چودھری غلام مرتضیٰ وڈیس صاحب علاقے دے علماء بھائی امتیاز احمد سلفی صاحب محترم جناب قاری کیسر صاحب احباب تشریف فرما نے جنہ بچیاں نے آج دے پروگرام نو ترتیب دیتا ہے محترم جناب فیصل اقبال صاحب محترم جناب توصیف اقبال صاحب محترم جناب سفیر اقبال صاحب اور انہاں دے مامو جان اور انہاں دے والد محترم میاں محمد اقبال صاحب اسٹیج دی زینت نے اور اے پروگرام دعائیہ پروگرام ہے اللہ پاک انہاں بچیاں دی والدہ محترمہ دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے بھائی محمد اقبال دی زوجہ محترمہ اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنائے اعلیٰ علیین اندر مقام عطا فرمائے۔ دل چاندہ سی آج تو آڈے نال کوئی 10 منٹ گلاں کر دے لیکن حافظ صاحب تشریف لے آئے نے بس انشاءاللہ 4-5 ایتاں قرآن دیاں تے 2-4 شعر پڑھ کے انشاءاللہ تو آڈے کو لو اجازت لے لینی اے اللہ نو منظور ہوندہ ہے قدرتی بات ہے جدو تو آڈے نال دل کردہ ہے گل کرنو علماء اکرام تشریف فرماؤں دینے تے پھر او درمیان اندر ہی گل رہ جاندی انشاءاللہ پھر کسے موقع تے میں قرآن مجید اندروں جیڑی ایت پڑھی میرے ذمے جو عنوان لگایا سی میں او دے تحت ہی انشاءاللہ چند ایتاں سنانیاں نے۔ آج نہ ساڑھے معاشرے دے اندر ہر بندہ دوسرے بندے تو نفرت کر رہے ہیں ہر بندے دے دل اندر دوسرے بندے دے بارے بغض کینہ منافقت بے ایمانی پائی جا رہی ہے۔ دیکھو تھوڑے دن پہلے پکھر دے اندر ایک خاندان دے 7 بندے او 14 فٹ دی نالی پانی لان والا جڑا کھالا ہے او دی وجہ تو مر گئے نے۔ دنیا دی حبس لگی ہے دنیا کما لو دنیا کٹھی کر لو دنیا پیچھے لگ جاؤ یہ سارا معاملہ ایتھے دنیا تے رہ جانا ہے اساں کی لے کے جانا ہے دنیا تو اللہ
اللہ پاک دا ذرا قرآن سماعت فرمانا. مومن دے بارے اللہ نے اپنے قرآن اندر کی اعلان فرمایا. آواز آندی ہے مولا فرماندے نے انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون. اللہ فرماندے نے مومن آپس اندر پائی پائی نے فاصلحوا بین اخویکم جدو پراواں دے درمیان اندر کسے گل تے اختلاف ہو جائے پھر انہاں دے درمیان اندر صلح کروانی ہے. واتقوا اللہ اللہ دے کولوں ڈردیاں رہنا ہے. ایتھے بھی اللہ نے لفظ واتقوا اللہ بیان کیتا. میرا دل کردا ہے میں دو تین آیتاں ایتھے پیش کراں کہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون. اللہ نے ایتھے بھی لفظ واتقوا اللہ استعمال کیتا کہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما. اللہ پاک دے قرآن دا چوتھا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. اتھے بھی اللہ پاک نے اپنے کلو ڈرن دا حکم دیتا کہ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون. اتھے بھی اللہ نے اپنے کلو ڈرن دا حکم دیتا. آؤ اللہ پاک دے قرآن دے 5 مقامات 6 سماعت فرمائے. ان نبی پاک علیہ السلام نے مومن ایک دوسرے دے بارے کی فرمایا المسلم اخو المسلم المسلم من سلم المسلمون من لسانہ و یدی. مسلمان ہے یو جدی زبان تو ہاتھ تو دوسرا مسلمان محفوظ رہے. اللہ اکبر. تے مسلمان دا مسلمان دے حق کیے جدو مسلمان ایک دوسرے نو ملن سب نالوں پہلے آمینہ دلال فرماندے نے ایک دوسرے نو کون السلام علیکم. نبی پاک علیہ السلام نے مسلمان دے ملن دا طریقہ دسے ہے. آؤ ذرا ایتھے بھی اللہ پاک دا قرآن سماعت فرمانا اے انشاءاللہ جدو جنتیاں جنت اندر جانا ہے نا تے جنت دے دروازے تے پہنچنا ہے تے ہونا پتہ کی وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. جدو جنتیاں جنت اندر جانا ہے نا تے فرشتے آکھنا ہے سلام علیکم طبتم فادخلوها خالدین. تے جنت دے اندر جدو چلا جانا ہے لا تسمعون فیہا لغوا ولا تاثیما الا قیلا سلاما سلاما.
جندو جنتیاں ایک دوسرے نو ملنا تے آکھنا سلامن سلام اللہ کیلن سلامن سلام. ترجمہ کر لی اوے انج تخت سونے دے لگے نے. ہولی بولے آجے ہولی بولے آجے کتی انہاں تختان دی سواری نہ مل جائے. انج تخت سونے دے لگے نے سارے نہیں ہلے بولے انج تخت سونے دے لگے نے انج تخت سونے دے لگے نے او جویں ہیرے موتی سجے نے. انج تخت سونے دے لگے نے جویں ہیرے موتی سجے نے. واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے. واہ خوب نظارے جنت دے مٹھے جام پیارے جنت دے. او دن جمعے دے حسن بازاروں سی او دن جمعے دے حسن بازاروں سی. کرنٹ لگنا چاہیے کرنٹ لگنا چاہیے ارتھ والی گل نہیں. او دن جمعے دے حسن بازاروں سی نالے اللہ دا خاص دیداروں سی اور نالے اللہ دا خاص دیداروں سی. واہ محل منارے جنت دے مٹھے جام پیارے جنت دے. واہ خوب نظارے جنت دے. انج نہیں سمجھ آئی تے انج سمجھا لیے اوے پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی. ایتھے میں گل مکا دینی جے کنجوسی نہ کرے آجے. اور پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی اور صدا رہن والی جی جوانی ہوے گی. اور زیکے مچھی دے لذیذ دے قرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے. او دیاں رحمتاں دے چل دے فوارے ہونگے. ماشاءاللہ حاجی سجاد کمبوسا بھی تشریف لے آئے نے. ادھر ذرا میرے وال دھیان کرے آجے. اور وچ جنتاں دے عجب نظارے ہونگے. او دیاں رحمتاں دے چل دے فوارے ہونگے. تے کڈا سونا سما پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا. کہ آلے والے ہو اردہ گرتوان والے ہو کتاب و سنت دے پروانے ہو تڑپ جاؤ حافظ صاحب دا خطاب سنن واسطے تیار ہو جو. اور کڈا سونا سما پر بہار ہوئے گا جدوں اللہ پاک دا دیدار ہوئے گا. ویکھن والے اوتھے مومن سارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے. وسیق الذین اتقوا ربهم الى الجنت زمرا حتى اذا جاءوا وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوها خالدین. اللہ پاک نے اتھے جڑے منظر عطا فرمانے نے میرا دل کرتا ہے میں قرآن دیا چند ایتاں تے گل مکا دیواں. فرمایا انا نحن نزلنا علیک القرآن تنزیلا. بولو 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 سبحان اللہ
کہو، سجا ہاتھ بلند کر کے ذرا سارے سبحان اللہ کہو۔ انا نحن نزلنا علیک القرآن تنزیلا فاصبر لحکم ربک ولا تطع منهم عاصما او کفورا واذکر اسم ربک بکرۃ واصیلا ومن اللیل فاسجد له وسبح لیلا طویلا ان هؤلاء يحبون العاجل ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا أمثالهم تبديلا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن يشاء الله إن الله كان عليما حكيما يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما۔ یہ تھے محترم جناب قاری محمود الحسن ساکی صاحب جڑے بڑے پیارے انداز دے اندر قرآن مجید سنا رہے سن۔